الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کی صاحبوں اور عزیز ساتھیوں، خالق کائنات نے جتنیاں بھی مخلوقات بنائیاں نے ان تمام مخلوقات جو سب نالوں افضل، اشرف، اعلیٰ اور بہتر جناب انسان نو بنایا ہے۔ اور پھر تمام انساناں جو افضل ترین جماعت اللہ دے نبیاں دی جماعت ہے۔ پھر سارے نبیاں چو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نو بنایا ہے۔ اسی طرح ساڈا عقیدہ ہے کہ جویں تمام مخلوقات چوں انسان افضل ہے،
سارے انساناں چو انبیاء رسول افضل نے، سارے انبیاء جو آمنہ دے لال دی ذات پاک افضل اور اعلی، اسی طرح انبیاء دے بعد اس زمین تے بسنے والے انساناں چو سب تو افضل ترین جماعت او محمد مصطفیٰ دے صحابہ دی جماعت ہے صلی اللہ علیہ وسلم۔ قسمت اور نصیبہ دی بات ہے، اور اونا دی قسمت دے کیا کہنے کہ جنہاں نو آمنہ دے لال علیہ السلام دی اللہ نے صحبت عطا فرمائی، آپ دا زمانہ پاک عطا فرمایا، حضور علیہ السلام دی غلامی نصیب فرمائی۔ اور ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ جنہ حالات دے اندر نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے نا، ہر پاسے خرافات، شرک، اللہ دیاں نافرمانیاں پورے عروج تھے۔ اور اس دور دے اندر جدوں کہ لوگ لات، منات، عزا اور حبل اونا دی محبت اپنے دلوں دے اندر موجزن کر چکے سن، جبین نیاز چک دیئے تے رب دا در چھڑ کے اونا آگے چک دیئے، اور سال ہر سال تو یہ سلسلہ جاری ہے۔ ایسے لوگانو حق دی طرف لے آنا، مائل کرنا، یہ معمولی بات نہیں سی۔ سوال پیدا ہوتا ہے کہ جڑے انہیں شرک دیاں اتھاہ گہرائیاں دے اندر جا چکے سن، کس انداز نال اللہ ذوالجلال والاکرام نے اونا دے دلانو پھیرے ہے۔ اچھا او دے واسطے نبی علیہ السلام دے نال اللہ نے کوئی نئی آسمانی مخلوق نہیں بھیجی کہ سونےو اے تواڈے غلام ہون گے، تواڈے ساتھی ہون گے، صحابی ہون گے تے اے تواڈا کلمہ پڑھن گے، پھر آہستہ آہستہ حالات بدلن گے۔ نہیں، او ہوئی عرب دے جاہل جنہاں نو سمجھیا جاندا سی، عرب دے گموار جنہاں نو کہا جاندا سی، انہاں نے کائنات دے امام علیہ السلام دا کلمہ پڑھیا، اور ایسے پیار تے محبت نال پڑھیا کہ ہونے چل دے زمین تے نے انہاں دی شان اندر اللہ عرش برین تو قرآن دیاں آیتاں نازل فرما دیندے نے۔ کوئی خوش نصیب اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے ایک مقام تے ارشاد فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَقَرَّ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیا آیتوں دے اندر انہاں دے ایمان دا تذکرہ فرمایا، اور ایک بات اس کو بھی پہلا سمجھا دیتی ہے کہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت ہوئے جنہ تے میں کائنات دا رب راضی ہو گیا ہوں۔ سیانے آدھے نے رب راضی تے سارا، رب راضی تے سارا، ٹلے ٹلے ہو پریشان دے لگ دے ہو، خیر ہی ہے نا،
اللہ دے گھر چائے ہو تے پریشان ہو کے نہ بیٹھو، جڑے باہر بیٹھے نے بھی اندر چھاویں آ جاؤ، ماشاءاللہ اے سی چلتا ہے پیا۔ توجہ فرما دے، میں انشاءاللہ تھوڑا زیادہ وقت نہیں لواں گا، کچھ باتاں تھوڑی خدمت دی اندر پیش کر کے اجازت چاہاں گا، غور کرے آجے ذرا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اونا دی قسمت نصیبات مقدرہ دے کیا کہنے۔ آج یار اسی سارے دے سارے بڑا بھی نیک ہوئے، متقی ہوئے، بڑا پرہیزگار تے بڑا عبادت گزار بھی ہوئے، ساڑھے جو ہر ایک بندے دی خواہش تے کوششیں ہوندی ہے، جتنیاں اسی عبادات کرنے انہاں ساریاں عبادات دا نقطہ نگاہ کہ کسے طرح ساڈا رب راضی ہو جائے، نمازاں پڑھنے اللہ راضی ہو جائے، روزہ رکھنے اللہ راضی ہو جائے، مسجدہ بنانے اللہ راضی ہو جائے، مدرسے چلانے اللہ راضی ہو جائے، رفاع عامہ دے کام کرنے اللہ راضی ہو جائے، ہر سال عمرہ تے حج ادا کرن دی کوشش کر دینے لوگ اللہ راضی ہو جائے، اور لوگوں ہسپتال بن دینے، فری ڈسپینسریاں چل دیا نے، فری ہسپتال بنائے چلائے جان دینے، قادے لئی کہ کائنات دا رب راضی ہو جائے۔ اچھا اگلی بات ہے، اگر یہ سارے کام بندہ کردہ ہوئے تے گارنٹی پھر بھی ساڑھے کول کوئی نہیں، میں اینے حج کر لینے اللہ میرے تے راضی ہو گیا نے، میں اینے عمرے ادا کر چکا ہوں اللہ واقعی میرے تے راضی ہو گیا نے، میں اینے ہسپتال بنائے نے، اینیاں فری ایمبولنساں چلا رہے ہیں اللہ واقعی میرے تے راضی ہو گیا نے۔ اے عرشہ والے ربام اسی حسن ظن تے رکھنے تو مہربانیاں کرے گا، کرم نوازیاں کرے گا، قبول فرما کے راضی ہو جائے گا، پر ساڑھے جو کسے کو گارنٹی نہیں کہ واقعی رب میرے تے راضی ہو گیا نے۔ یار اونا دی قسمت اونا دے مقدر دے کیا کہنے کہ جنہاں نو رب نے آپ رضا مندی دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ قرآن دے دوسرے مقام اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں محبوب سونے اپنی زبان نبوت کو اعلان فرما دیو، اور کیسے عظیم لوگ نے، کیسے بہترین لوگ نے، اللہ دا قرآن گواہی دے رہے ہیں، رب العالمین دا قرآن پیغام سنا رہے ہیں۔ آئیے ذرا سماعت فرمانا، وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ، پہلے پہل آن والے ابتدائی جڑے ایام سن نا، 2.5-3 سال پہلے ابتدائی اسلام دے نبی علیہ السلام چیدہ چیدہ لوگاں نو اندر کھاتے خاموشی نہ ایسے لوگاں نو اسلام دی دعوت دین دے کہ جنہ دے متعلق بندے نو یقین ہوندا ہے کہ فلانا بندہ او میری گل من لے گا، اور اگر بالفرض گل میری نہ بھی مننے تے میری گل نو راز ہے تے راز ہی رکھے گا۔ بعض اوقات ایسا ہوندا ہے نہ اپنی جماعت دا، نہ اپنے گروپ دا، نہ اپنی تنظیم دا، نہ اپنے مسلک دا، نہ کوئی رشتہ نام کیوں، نہ کوئی رشتہ داد کیوں، کوئی تعلق نہیں ہوندا، بس ایک محلے داری دا تعلق ہوندا ہے، کوئی ایک دوسرے نو بندہ جان پہچان رکھدا ہے تے او دے نال بندہ گل کرے نا کہ اے گل میری تیرے کول راز ہے، انہوں اگے نہیں پہنچانا۔ اور ایسے بندے واقعتا نہیں بعض دفعہ ایسا ہوتا ہے کہ وہ راز نو راز ہی رکھ دے نے، کئی اپنے رشتہ دار بھی ہوندے نے، جماعتی بھی ہوندے نے، تنظیمی بھی ہوندے نے، مسلکی بھی ہوندے نے، عزیز و اقارب چو بھی ہوندے نے، ان کہہ دو کہ اے فلانی گل بھئی تیرے کو میرا راز ہے،
ایک باری وہ کنی پاؤ سہی ہاضمہ ہی ایڈا کمزور ہوتا ہے کہ جب تک لوگوں دسے نہ انہوں روٹی ہضم نہیں ہوتی. کئی دا ہاں ہاضمہ ایڈا کمزور ہوتا ہے. اور میرے آقا علیہ السلام ابتدا دے اندر جنہ لوگاں نال حضور علیہ السلام نے خاموشی نال اندر کھاتے دعوت اسلام دیتی ہے نا، انہاں تو صدیق اکبر بھی نے رضی اللہ تعالی عنہ. محلے داری بھی سی، تعلق داری بھی سی، ایک شہر دے بھی سر نبی علیہ السلام نہ رابطہ بھی سی. تے بندے نو پتا ہوندا ہے بندے دا فلانا محلے دار او دی طبیعت کیسی ہے، نیکی والا ہے کہ طبیعت دے اندر گناہ شامل ہے. اور صدیق تے میرے مصطفیٰ نو شروع تو جان دے سن، محلے داری سی. یہی وجہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ابو بکر گواہی دے اللہ ایک تے میں اللہ دا رسول ہوں. گل تے بڑی وڈی ہے نا، بندہ سامنے رکھے کہ اگر میں جناب تہاڈی گل مان نہیں لواں تے ساری برادری دشمن، رشتہ دار دشمن، سارا شہر دشمن، کدے کدے نال لڑائی وڈاں گے تے کدے کدے نال جا کے گل پاواں گے. آمنہ دے لال علیہ السلام نے جناب ابو بکر نو دعوت دیتی، ابو بکر اللہ ایک گواہی دے تے میں اللہ دا رسول ہوں. ابو بکر نے اے نہیں آکھیا کوئی دلیل لے کے آؤ، اے نہیں فرمایا کوئی معجزہ دکھاؤ، اے نہیں فرمایا کو برہان لے کے آؤ. واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے، تہاڈی قسمت دے کیا کہنے. نبی نے فرما دیتا تے ابو بکر نے من کے دکھا دیتا. آپ فرما دے نے اللہ ایک تے میں اللہ دا رسول گواہی دے. جناب ابو بکر نے کوئی مطالبہ تے سوال نہیں کیتا، نال ہی آندے نے اشہد اللہ الہ الا اللہ. اللہ ذوالجلال دے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے میرے پاک پیغمبر علیہ السلام دے ساتھیاں تے یاراں تے شامل ہو گئے. پہلا ایسا عظیم انسان جنہاں نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرما دیتا. اور انہاں نو ہی قرآن آکھیا والسابقون الاولون، والسابقون الاول. شان ایویں نہیں ملدی، مرتبے تے منصب ایویں نہیں ملدے، کچھ کر کے دکھانا پیندا. ایک دن جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے، نبی علیہ السلام جلوہ افروز نے تے جناب ابو بکر عرض کردے نے سونیو تہاڈے کولوں سنیا جنت دے 8 دروازے نے. کنے؟ دوزخ دے پتہ ہے سارے ساڈے کے دوست نے آندے نے جیڑے پنڈ نہیں جانا ہوتا راہ کی پوچھنا سانو کی لوڑ ہے پتہ رکھن دی بھی جنت دے دروازے کنے. اللہ سانو سارے آنو جنت دے 8 دروازے تو داخلے دا موقع نصیب فرما. سونےو تساں فرمایا بھی جنت دے 8 دروازے نے. کوئی دروازہ ہو دے چو روزے دارہ لنگنا ہے، کسے چو نمازیاں لنگنا ہے، کسے چو مجاہدہ لنگنا ہے، کسے چو کسے لنگنا ہے. تے ہر دروازہ آواز مارے گا ادھروں نمازی آ جاؤ، ادھروں مجاہدہ آ جاؤ، ادھروں غازی آ جاؤ، ادھروں فلانے آ جاؤ. تے محبوب سونےو کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں مارن گے. لنگنا تے آ جا کے ایکو دروازے چوئیے نا. تے سونےو کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں مارن گے. وہ آکے گا میرے چو گزر جا، وہ آکے گا میرے چو گزر جا. تے میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر ہاں ہے نے او لوگ تے تمہیں اونا وچ شامل ہے.
جنوں جنت دے اٹھے دروازے آواز مار دینے میں قربان اللہ تیرے قرآن دیاں آیاتوں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ ذوالجلال فرما رہے میں انہاں تے راضی، اے سارے دے سارے میرے تے راضی ہو گئے میں قربان جاواں۔ پروانے قرآن دیو، آؤ قرآن دے کا اور مقام سماعت فرمانا۔ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ ایتھے بھی اللہ ذوالجلال والاکرام ایک جماعت نو اپنی رضا اور رحمت دا سرٹیفکیٹ دے رہے لقد رضی اللہ عن المؤمنین۔ محبوب اللہ ذوالجلال راضی ہو گیا انہاں مومناں تے، کنہ تے؟ اذ یبایعونک تحت الشجرہ، سونیو جنہ درخت تھلے تواڈے ہاتھ مبارک تے بیعت کیتی ہے۔ 1400 صحابہ دی جماعت ہے، انہاں چ صدیق بھی نے، انہاں چ فاروق بھی نے، انہاں جناب علی بھی نے، انہاں دی اندر طلحہ زبیر بھی نے، انہاں دی اندر عشرہ مبشرہ بھی نے۔ میرے آقا دے انہاں 1400 صحابہ نو مومن کون کہہ رہے ہیں؟ بولو کون کہہ رہے ہیں؟ تو آڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی کون کہہ رہے ہیں؟ اور 1400 صحابہ نو کائنات دا رب خود کہہ رہے ہیں سونیا میں انہاں مومنہ تے راضی ہو گیا۔ جنوں مومن کائنات دا رب آکے تو دے ایمان وچ شک بھی کرے گا تے ستیہ ناز اپنا ہی کرنا ہے۔ انہوں تے رب نے عزتاں عظمتاں عطا فرما دیتی میں قربان جاواں۔ ذرا قرآن دا ایک اور مقام سنے، حالات آئے کس طرح، پیدا کس طرح ہوئے۔ ایک دن کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے، نبی علیہ السلام دی عادت مبارکہ سے کہ فجر دی نماز پڑھ کے نا حضور صحابہ والمتوجہ ہوندے تے صحابہ اپنے اپنے خواب بیان کر دے تے نبی علیہ السلام انہاں خواباں دی تعبیر بیان فرما دے، فلانے دے خواب دی اے تعبیر ہے، فلانے دے خواب دی اے تعبیر ہے۔ خواب جھوٹا بیان کرن تو اللہ دے نبی نے منع فرمایا، اور جڑا آدمی خواب ویکھیا نہیں ایویں اپنی وڈو بنان واسطے راتی تے میں مکے گیا، لوگی سمجھن کے بلے بلے کمال ہو گئی ہے بھی یہ مکیوں را کھلوندا ہی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولے، جھوٹا خواب بیان کرے، قیامت دے دن اللہ فرمان گے 2 جواں دے دانے، جو ویکھے جو 2 جواں دے دانے اللہ فرمان گے انہاں دوواں نو گنڈ مار، گنڈ بج جاندی، او زمیندار بھی ہو ماشاءاللہ وچ سختی نہ اللہ دے پاک پیغمبر نے منع فرمایا۔ صحابہ اپنے خواب بیان فرمان دے، نبی علیہ السلام دی تعبیر فرمان دے۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام فجر پڑھائی، رخ انور صحابہ دی طرف کیتا، آپ فرمان دے نے صحابیوں کسی نے کو خواب ویکھیا ہے؟ جی حضور نہیں۔ فرمایا آج تساں نہیں ویکھیا تے آج میں خواب ویکھیا۔ حضور تساں کی ویکھیا؟ آقا فرماندے نے میں ویکھیا سی کعبۃ اللہ دیاں زیارتاں پہ کرنے
بیت اللہ دے طواف پہ کرنے یعنی عمرہ ادا کرنے تے صحابہ نو اے پتہ سے ساڈا تہاڈا خواب غلط بھی ہو سکدا صحیح بھی ہو سکدا اودی تعبیر اچھی بھی ہو سکدی ہے بری بھی ہو سکدی ہے صحابہ نو پتہ سی نبی دا خواب بھی اللہ دی وحی ہویا کردا ہے نبی دا خواب غلط نہیں ہویا کردا نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے اسے واسطے تے صحابہ نے نا پھر اے نہیں پوچھیا سونے ہو پھر اسی کو تیاری شیاری کریے احرام لئیے کو تیاری شیاری کریے تے عمرہ کرنا ہے خواب جو تسا ویکھیا اے بھی نہیں آکھیا آقا فرماندے نے میں خواب ویکھیا تے صحابہ نے سونے ہو پھر تیاری کریے فرمایا کرو تے یقین ہے ناسی کہ خواب بھی اللہ دی وحی ہے نبی علیہ السلام دے صحابہ تیاریاں فرما رہے ہیں یار کیسا پیارا منظر تے موقع ہوئے گا ذوالحلیفہ تو نبی پاک علیہ السلام اپنے 1400 صحابہ نو نال لیا احرام بننے نے تے زبان تے ترانہ کی ہے اللہم لبیک دعا کرو اللہ سانو سارے نو اوتھے جا کے پڑھن دی توفیق عطا اللہ سارے نو موقع نصیب فرما دے اوے آمین تے کہہ دو ہن تے تیل بھی ہولی ہولی سستا ہون لگ پیا ہن تے آمین کہہ دیو اللہ قبول فرما لے تے او دے اگے کیڑی مشکل ہے بھاویں ایسے سال ہی لے جا تے یا اللہ سارے نو اسے سال ہی لے جا آمینہ دے لال علیہ السلام دے صحابہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک آقا تشریف لے جا رہے ہیں آج جڑے حج عمرے دا کام کر دیں نا اے لوگاں نو متوجہ کرنے واسطے اخبارات دے اندر اشتہار دیندے نے عید کا جڑا گروپ جا رہے ہیں نا او دے معلم فلاں شیخ الحدیث ہون گے جڑا اگلا جانا ہے او دے معلم فلاں خطیب صاحب ہون گے جڑا اس تو بعد جانا ہے گروپ او دے معلم فلاں مفتی صاحب ہون گے یہ بڑے اعزاز دی بات ہے کہ ایسا جناب فلاں حضرت صاحب نہ عمرہ کیتا ہے فلاں شیخ صاحب نہ عمرہ کیتا ہے فلاں علامہ صاحب نہ عمرہ کیتا ہے یہ بھی اعزاز دی بات ہے اور گجراتیوں انہاں دی قسمت دے مقدر دے کیا کہنے کہ جنہ دے معلم بن کے گیا تے خود محمد مصطفیٰ بن کے گیا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشاہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دے صحابہ جا رہے ہیں حدیبیہ دے مقام تے پہنچے نا تے نبی پاک علیہ السلام نو خبرہ ملیاں اردا گرد حالات دا جائزہ لیا گیا مخبرہ نے اطلاع دیتیاں رپورٹرہ نے رپورٹاں دیتیاں انٹیلیجنس دے ساتھیاں آکے دسیا سونے ہوں حالات اچھے نہیں مکے والے دا پروگرام آدھے نے جو بھی حالات ہون اسا محمد نو مکے داخل نہیں ہون دینا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام حدیبیہ دے مقام تے تشریف فرمانے صحابہ بھی نبی پاک علیہ السلام دے کول نے پہلا موقع ہون تک مکے والے نے مدینے دی اسلامی ریاست نو منیا ہی نہیں انہاں دی کی حیثیت ہے نعوذ باللہ منیا ہی نہیں آج پہلا دن ہے کہ برابری دی سطح تے مذاکرات ہون لگے بندہ کسے دا وجود مننے تے پھر ہی ہوتے نا مذاکرات کردا ہے نا کہ چھڑو جی رل کے بہنا چاہیے رل کے چلنا چاہیے پھر ہی مذاکرات کردا ہے آج پہلا موقع تاریخ اسلام دے اندر کہ جیڑے مدینے دی اسلامی ریاست مندے ہی نہیں سن اج برابری دی سطح تے بہ کے مذاکرات شروع ہون لگے
سبحان اللہ. کہنے لگے جناب صلح کر لو. آقا فرماتے نے میں تے آیا ہی صلح نہیں، میں تے لڑائی دا قائل ہی نہیں، صلح واسطے میرا پیغام محبت ہے جہاں تک پہنچے، آؤ صلح کر لینے. کہنے لگے ساڑیاں کوئی شرطاں نے. جی دسو. کہنے لگے ایت کا تسی عمرہ نہیں کرنا، اگلے سال آؤ تے عمرہ کر لو. اچھا ایک گل یاد رکھو، عقل مند لیڈر، سیانا لیڈر، دانا لیڈر چھیتی کیتیا اپنی قوم نو تے ساتھیاں نو امتحان چ نہیں پاتا. اور میرے مصطفیٰ نالوں سیانا تے عقل مند تے دانا لیڈر تے کائنات وچ ماں نے جمیا ہی کوئی نہیں. کہنے لگے جی ایت کا تسی عمرہ نہیں کرنا. میرے آقا فرماندے نے سانو یہ بھی منظور، سانو منظور. جی ایک اور شرط ہے، دسو. 10 سال آپس جنگ نہیں کرنی. فرمایا بڑی اچھی گل ہے، نہیں کرتے. جی ایک اور بھی شرط ہے، اس عرصے جیڑا بندہ ساڈے والوں مسلمان ہو کے تواڈے ول چلا جائے تساں واپس سانو کرنا، تے جے تانوں چھڈ کے کوئی ساڈے ول آ جائے تے اساں واپس کرنا. ایمان نہ دسو انصاف دا نام ہے. کیوں جی انصاف دا نام ہی ہے. پر سونےو تہاڈی عظمت تو صدقے میرے آقا فرماندے نے سانو یہ بھی منظور. حضرت عمر ذرا تانوں پتہ جلالی طبیعت دے بندے سن. عرض کرتے نے اللہ دے پیارے نبی جی گلاں تے باقی بھی ساریاں انج دیاں ہی نے تے آ تے سراسر تے سیدھی سیدھی زیادتی ہے. ساڈا بندہ ادھر جائے او واپس نہ کرن، انہاں دا بندہ ساڈے ول آئے تے اسی واپس کر دئیے. میرے آقا فرماندے نے عمر کیوں پریشان ہے، سانو چھڈ کے جاندا ہی کوئی نہیں، سانو چھڈ کے جاندا ہی تے جے کوئی ٹر جائے تے پھر او دی سانو لوڑی کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام حضرت عمر نا نبی علیہ السلام کو اٹھے تے جناب ابو بکر کو چلے گئے رضی اللہ تعالی عنہ. اسلامی حمیت سی نا. کہنے لگے ابو بکر یار ایک گل دسو، اللہ دے رسول 100% اللہ دے رسول نے. فرمایا بالکل. جیڑے لڑائی چ ساڈے بندے قتل ہوندے نے، شہید ہوندے نے، وہ جنتی نے. فرمایا جنتی نے. تے جیڑے کافراں دے مردے نے وہ جہنمی نہیں. فرمایا جہنمی نے. تے ابو بکر ایڈے ہی اسی سچے ہاں تے یقیناً ہے بھی سچے ہاں تے پھر ایڈی تھلے لگ کے صلح کرن دی کی لوڑ، ایڈی تھلے لگن دی کی لوڑ. جناب ابو بکر نے او دے جواب اندر کوئی ادھے گھنٹے دا لیکچر نہیں دیتا، لمبا خطاب دلائل نہیں دیتے، چند لفظ گل مکا دیتی. جناب ابو بکر فرماندے نے عمر تینوں پتہ ہے وہ اللہ دے رسول نے. لو گل ہی مکا دیتی. سبحان اللہ. عمر تینوں پتہ ہے وہ اللہ دے رسول نے. کی مانا کہ جو کچھ ہو رہا ہے کدی مرضی نال، اللہ دی مرضی نال. اور ایک ہی وجہ نبی علیہ السلام دی سواری پہ گئی نا اتنے حدیبیہ، صحابہ نے اٹھان دی کوشش کی، اٹھاؤ مکے چلیے. اے اڑ گئی، اٹھ دی نہیں. صحابہ کہنے لگے نبی علیہ السلام دی سواری اڑ گئی ہے، اٹھ دی نہیں. میرے آقا فرماتے نے نہیں اڑی نہیں، انہوں اونے ہی بٹھا دیتا ہے جنہیں ہاتھیاں نو بٹھا دیتا، اس ذات نے انہوں بٹھا دیتا ہے. آمنہ دے لال علیہ السلام نال مکے والیاں دے معاملات ہے. انہاں دے سفیر ادھر آ رہے ہیں. ایک سفیر ایسا آیا، انہیں آ کے ماحول ویکھیا، منظر ویکھیا. واپس جدو مکہ پاک گیا نا، مکے والے کہنے لگے سنا بھائی کی ویکھ کے آیا؟ دشمن دیاں فوجاں دا معائنہ تے جائزہ لے کے آیا.
کی حالات ویکھ کے آیا. کہن لگا جے سچی پوچھ دے ہو جویں دے فوجی میں محمد دے ویکھے نے کائنات وچ کسے دے ویکھے ہی نہیں. کی ویکھ کے آیا؟ آندا کہے عروہ ثقفی قریشانوں جا کے، کہے عروہ ثقفی قریشانوں جا کے، میں شاہاں دے شاہی درباراں ڈٹھا، پر زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. عروہ گیا تے چنگا بھلا سے آیا تے انہاں دی تعریفاں کری جانا. وہ تیرے تے کوئی دم شام تے نہیں چل گیا انہاں دا. کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، میں شاہ دے شاہی درباراں نو ڈٹھا، پر زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. اے کی ویکھ کے آیا؟ آندا وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا، اور ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے، ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے، میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا. میں بڑے بڑے بادشاہاں دے دربار چ جان دا اتفاق ہویا، جویں دے یار تے فوجی میں ایدے ویکھے نے مینوں کائنات وچ کتے نظر ہی نہیں آئے. ایڈے وفادار، ایڈے جانثار، پاویں ماڑے نے پاویں کمزور نے، پر مصطفیٰ تو جانا لٹان والے نے. اور ایک ہی وجہ جدوں ہرقل دے دربار جناب ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے، بعد میں اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرمایا، رضی اللہ تعالی عنہ. ہرقل کہنے لگا بھی ایک گل میں تہاڈے کو پوچھنی ہے، کو میرے سوالات نے، چونکہ تہاڈے شہر دا بندہ ہے، تہاڈے علاقے دا، تہاڈا رشتہ دار ہے، اے دسو بھی جن نے اے دا کلمہ پڑھیا ہے، جن بھی او امیر نے کہ غریب نے؟ ابو سفیان بڑی حقارت نہ کہن لگے ہو ماڑے ماڑے تے غریب غریب تے ساڈے نوکر تے ساڈے ملازم تے ساڈے غلام، انج دے لوگ تے او دا کلمہ پڑھتے نے پہ. کوئی امیر آدمی کو بڑا آدمی او دا کلمہ نہیں پڑھنے والا. ہرقل کہنے لگا نبیاں دا پہلے پہل کلمہ غریب ہی پڑھتے ہیں، پہلے پہل کلمہ ماڑے ہی پڑھتے ہیں، غریب ہی پڑھتے ہیں. اچھا ایک اور گل دسو، جیڑا کلمہ ایک باری او دا پڑھ لیندا ہے او کدی انہوں چھڈ کے واپس بھی آیا ہوئے؟ ابو سفیان کہنے لگے اے ہی تے ساڈی سر پیڑ ہے بھی ماڑے نے، ہے بھی غریب نے، ہے بھی کنگال نے، ہے بھی کمزور نے، ملازم تے نوکر تے خادم تے غلام ساڈے نے. پر ہرقل کی پوچھنا ہے؟ جیڑا ایک باری عہدہ ہو جاندا ہے پھر عہدہ ہی رہندا ہے، جیڑا عہدہ ہو جاندا ہے پھر عہدہ ہی رہندا ہے. سبحان اللہ، ایسا عہدے لڑ لگدا ہے پھر تکے بھی بجدے نے، مارا بھی پیندیاں نے، دکھ بھی آوندے نے، جھڑکاں بھی پیندیاں نے، سب کچھ گوارا کر لیندے نے، پر دامن مصطفیٰ چھڑنا گوارا کر دے نہیں. اور آئے کہ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے،
تے سارے جگ نو بھل بھلا بیٹھے چوری پھر محبتاں ساریاں تے چوری پھر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولات تے روم فارس چھڑ کے حبش ولات تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور گلانا خدا کولو تے جڑے لب حبیب خدا بیٹھے غلامی مصطفیٰ دی مل گئی تے اس تو وڈی سعادت کیڑی کہنے لگا میں انج دے یار تے سجن تے ساتھی تے فوجی اج تک کسے دے نہیں ویکھے ہرقل سارے سوال و جواب سن کے نا کہنے لگا جے تے اے گلاں جڑیاں تساں کیتیاں نے صحیح نے تے یقیناً صحیح ہون گیاں تے پھر سن لو ایک وقت آئے گا آج جتھے میں بیٹھا نا ایتھے بھی حکومت ہوئے گی تے محمد دے غلاماں دی ہوئے صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم یعنی نبی پاک نو اللہ ذوالجلال والاکرام نے جڑے یار اصحاب وفادار عطا فرمائے نے وہ قدم قدم تے مصطفیٰ دے نال مخلص نے اور مخلص تھوڑے بھی ہون تے فائدہ مند ہوندے نے تے جڑا وڈن والے چار چفیرے بہتے بھی ہون تے نقصان دہ ثابت ہوندے نے نبی دے یاراں وفا کیسی کیتی حضور علیہ السلام تشریف فرمانے آپ فرماتے نے عمر جی آقا میں تسی انج کرو مکے والیاں نو جا کے نا حالات تو آگاہ کرو دسو انہاں نو کہ اسا احرام پائے نے لڑن دا ارادہ لے کے آوندے آلات جنگ نہ مسلح ہوندے سامان حرب و ضرب لے کے آوندے تیر و تفنگ لے کے آوندے تے پھر تے کوئی شک شبے دی گنجائش ہے اسی احرام اساں پائے نے تے اسی کعبۃ اللہ دیاں زیارتاں کرنیاں نے بیت اللہ دا طواف کرنا ہے زمزم پینا ہے اور صفا مروہ دی صحیح کرنی عمرہ کرنا ہے تے ٹر جاؤں گے تے اے گل جا کے مکے والیاں نو ذرا سمجھا حضرت عمر عرض کردے نے سونے ہو خادم حاضر ہے وہ پنجابی جنوں آندے نے نوکر کی تے نخرہ کی ہے جو تہاڈے غلام آرڈر فرماؤ تے میں حاضر ہاں انج سونے ہو تو میری طبیعت دا پتہ ہے کہ ماڑی موٹی بھی کسی نے اگر وادی کاٹی کر دیتی نا تے او نہ ہو بھی اگلی نالوں پچھلی ودی ہوئے تے میرا مشورہ ہے کہ عثمان ذرا نرم طبیعت دا بندہ ہے ویسے بھی انہاں دی رشتہ داری مکے چ میرے نال زیادہ ہے تے عثمان نو نہ کر دئیے حضور نو اے رائے بڑی پسند آئی فرمایا بالکل ٹھیک ہے جناب عثمان نو بلایا عثمان جی آقا فرمایا حالات ہے میں تے جا مکے والے نو جا کے دس اسی لڑن نہیں آئے جھگڑن نہیں آئے عمرہ کرنے واسطے آئے ہیں ہن جناب عثمان نبی دا بھی سفیر بن کے جا رہے ہیں تے اسلام دا بھی سفیر بن کے جا رہے ہیں سفیر کسے قوم دی زبان ہویا کر دینے سفیر دے سر تے سارا دار و مدار ہویا کر دے سفیر اسلام بن کے جناب عثمان مکہ پاک دی طرف چلے گئے ہن جڑے پیچھے صحابہ سن وہ آپس منہ جوڑن لگے کہنے لگے یار گل سنو ساڑھے نالوں تو عثمان ہی چنگا رہ گئے سانوں تو خورے کسے جان دینا ہے نہیں جان دینا پتہ نہیں اگے پہنچنا ہے نہیں پہنچنا ایتھوں ہی سانوں واپس موڑ دیتا جانا ہے کہ عثمان نہیں چنگا رہ گیا نالے بیت اللہ دا طواف کر لے گا نالے زمزم پی لے گا دل دیاں پیاساں بجھا لے گا بڑا چنگا رہ گیا میں قربان جاواں یاری بھی ایدا نام ہے تے وفاداری بھی ایدا نام نبی علیہ السلام نے حضرت عثمان نو جدو بھیجیا تے اے نہیں سی فرمایا
بیت اللہ دا طواف نہیں ہو کرنا میرے تو بغیر، زمزم دا پانی نہیں پینا میرے تو بغیر، فرمایا نہیں سی۔ پر نبی نو اپنے یار تے مان ایڈا سی۔ آمینہ دے لال علیہ السلام فرما دے نے ساتھیوں گل سن لو، عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا نہ زمزم دا پانی پیوے گا۔ یاری بھی اے وے تے وفاداری بھی اے دا نام ہے۔ ساڈی وفاداری تے ساڈی یاری۔ انہیں اے مولوی جی جنہ چر میں تانوں ویکھاں نا مینوں ناشتہ نہیں جے لنگدا تے مولوی ہرا منہ ادھر گدا تے آندا اے جے کئی دھکے کھاندے پھرتے نے۔ ساڈی یاری تے ساڈی وفاداری، اور نبی دے یار نے نبی دے وفادار نے پیارے پیغمبر علیہ السلام دے اشارہ ابرو تو اپنا سب کچھ لٹانا باعث صد افتخار سمجھے۔ ادھروں جناب عثمان مکہ شریف چلے گا، بڑے بڑے چودھریاں لیڈراں سرداراں ملاقاتاں ہوئیاں۔ کہنے لگے عثمان آلہ بیت اللہ دیاں چابیاں جتھے جی کر دئی نمازاں پڑھ لے، اور زمزم دا کھوئی رج رج کے پانی پی لے، پر اساں تیرے محمد نو مکے نہیں داخل ہون دینا صلی اللہ علیہ وسلم۔ جناب عثمان فرماندے نے مکے والیو ایک کیویں ہو سکدا ہے؟ چند میل دے فاصلے تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ہون، کعبۃ اللہ دی زیارت دا پروگرام لے کے آئے ہون، نبی اوتھے بیٹھے رہے، عثمان کلا بیت اللہ دا طواف کردا ہووے، میں مصطفیٰ تو بغیر نہ زمزم دا پانی پیواں گا نہ بیت اللہ دا طواف ہی کراں گا۔ یاری دا بھی حق ادا کر کے دکھا دیتا، وفاداری دا بھی حق ادا کر کے دکھا دیتا۔ یار جڑے نبی پاک علیہ السلام تو اپنا سب کچھ لٹان واسطے تیار ہوندے نے، انہاں دے بارے اج بھی ساڈا ایمان تے عقیدہ صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، او پھب دے نال آقا دے او جچ دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور دنے راتی اور رج رج کے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے۔ تائیوں ہی اللہ نے فرمایا، تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے، تائیوں ہی اللہ نے فرما اوتھے کی آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار ذالک الفوز العظیم۔ اے وہ خوش نصیب نے اللہ انہاں تے راضی، اے اپنے اللہ تے راضی، اللہ نے انہاں واسطے بہشت برین تیار فرمائے، جس بہشت وچ نہراں چل دیاں نے، کتے دودھ دیاں نہراں، کتے شہد دیاں نہراں، کتے شراب طہور دیاں نہراں، کتے پاکیزہ پانی دیاں نہراں،
لہم جنات تجری تحتہا الانہار خالدین فیہا ابدا۔ اے نہیں بھی ادھروں بڑی جانا ہے تو ادھروں نکلی جانا ہے، اے نہیں بھی ادھروں ڈنڈے مار مار کے سائیاں ادھر اندر مارنا تو ادھروں ڈنڈے مار مار کے باہر کڈی جانا ہے، اے نہیں۔ اللہ فرماندے نے خالدین فیہا ابدا، جیڑا ایک وارا ٹر گیا پھر کڈنا کسے، بولو پھر باہر نکلنا، خالدین فیہا ابدا۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں، اے خوش نصیب نے دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا، اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا۔ تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا، مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا، تا پیش صدیق نے اپنا سارا ہی سما کیتا، ملے رب والوں انہاں نوں جنتاں وچ چوبارے نے، ملے رب والوں انہاں نوں جنتاں وچ چوبارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تا خبراں پہنچیاں، سونےو عثمان نو مکے والیاں نے شہید کر دیتا ہے، نبی پاک نالوں نرم طبیعت، ملنسار، خوش گفتار تے خوش اخلاق، کائنات وچ ماں نے دوجا نہیں جڑیا۔ لیکن میرے مصطفیٰ نے ایک سبق دیتا ہے کہ سب کچھ گوارا، اصولاں تے سودا بازی گوارا، اصول دنیا دا دستور ہے کہ کسی ملک دا سفیر تواڈے ملک وچ آئے او دی حفاظت کرنا تواڈی ذمہ داری ہے، جے جائے کہ سفیراں نو قتل کر دیتا جائے۔ نبی علیہ السلام ان صحابہ نو مخاطب ہوئے، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے صحابیو اسی لڑن نہیں آئے، جنگ کرن نہیں آئے، اسلحہ لے کے نہیں آئے، پر ایک گل سن لو، مینوں پتہ لگا میرے عثمان نو شہید کر دیتا گیا، بھاویں اسی لڑن دے ارادے تے نہیں آئے، پر ہن ادوں تک میں واپس نہیں جاواں گا جب تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لواں گا۔ آؤ میرے ہاتھ بیعت کرو، میں قربان جاواں۔ عرش والے دے محبوب نبی ایک درخت دے نیچے تشریف فرمانے، صحابہ آ رہے نے بیعت کرنے واسطے، صدیق نے بیعت کی تھی، فاروق نے بیعت کی تھی، حیدر کرار نے بیعت کی تھی، 1400 صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ مبارک تے ہاتھ رکھ کے بیعت کر دینے بیعت، اور عرش والے رب نو اے منظر اتنا پسند آیا، اللہ فرماندے نے سونےو تھلے تیرا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے، ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم، تھلے تہاڈا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے، تے انہاں 1400 دے اتے عرش والے رب دا ہاتھ۔
ید اللہ فوق ایدیہم، اے میرے محبوب انہاں تواڈے پروانیاں تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے، اور منظر کیسا ہے؟ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، اے محبوب سہارے، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ اساڈا او سانو بہت پیارے۔ صحابہ بیعت کرن ڈے نے تے نبی علیہ السلام فرماتے نے صحابیوں ابو بکر نے بیعت کیتی ہے، عمر نے کیتی ہے، علی نے کیتی ہے، دیگر صحابہ نے کیتی ہے، تے جے میرا عثمان ہوندا تے وہ بھی تے پیچھے تے نہ رہندا، ضرور بیعت کردا، اور اے اعزاز تے مرتبہ اور اے تمغہ بھی ملیا تے جناب عثمان نو ملیا۔ نبی علیہ السلام نے انج اپنا ہاتھ کیتا تے انج اپنا دوجا ہاتھ مبارک اٹھایا، آپ فرماندے نے صحابیو اے میرا ہاتھ تے اے سمجھو میرے عثمان دا ہاتھ۔ یار کو تھوڑی جی خوش نصیبی ہے، آج عثمان دے ایمان اگر کوئی شک کرے تو وہ اپنی قسمت تے رونا چاہیے کہ جنوں جنت دیاں گارنٹیاں خود آمنہ دے در یتیم دے رہے صلی اللہ علیہ وسلم۔ اے میرا ہاتھ اے میرے عثمان دا ہاتھ، میں عثمان والوں بھی بیعت کر رہا ہوں۔ پیارے پیغمبر علیہ السلام صحابہ کو بیعت لیندے نے، بیعت جنہ دے ایمان دیاں گواہیاں تے گارنٹیاں کائنات دا رب دیندا پیا۔ میں آنا اسی تے ساریاں دے خادم، ساریاں دے نوکر، اسی صدیق و فاروق دے بھی غلام، اسی عثمان و حیدر دے بھی غلام۔ ساڈی نظر اندر نبی دے سارے صحابہ بھی جنتی نے تے نبی دے اہل بیت بھی، بولو نبی دے اہل بیت بھی جنتی نے، صدیق بھی جنتی، عثمان بھی جنتی، فاروق بھی جنتی، حیدر کرار بھی جنتی۔ میں آنا جویں حضرت ماں جی عائشہ جنتی، ایویں سیدہ فاطمہ جنتی نے، اور جویں جناب عثمان جنتی نے، انجی جناب حسن تے حسین جنتی نے رضی اللہ تعالی۔ اور اسی آنے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے، سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے، اور مکے دیاں دائیاں دے قسمت دی بات ہے، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے۔ اچھا جنیاں بیبیاں آئیاں نے نبی علیہ السلام دے در اقدس تے یتیم سمجھ کے ٹر گئیاں، انہاں دا نام آندا ہے کسے نوں؟ ہولی ہولی بولدے جی میں سارے نوں ہی آندا ہے، انہاں دا نام کسے نوں آندا ہے؟ تے جدی قسمت جاگی حلیمہ دی، آج مسلمانہ دے چھوٹے تو چھوٹے بچے کو پوچھو نبی دی دائی دا نام دسے گا کی ہے؟
نبی دی دائی دا نام حلیمہ، قسمت دی بات ہے۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگ عزتاں پائیاں نے، اور آقا دیاں زلفاں دی کی صفت بیان کرا، آقا دی سیرت دی، آقا دی صورت دی، آقا دی جلوت دی، آقا دی خلوت دی کی صفت بیان کرا، جی دی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے، جی دی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے، صدیق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، حسن بھی جنتی ہے، حسین بھی جنتی ہے، بی بی عائشہ بھی جنتی ہے، بی بی فاطمہ جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے۔ کیوں؟ خوش خبریاں جنانوں خود آقا سنائیاں نے، خوش خبریاں جنانوں خود آقا سنائیاں نے۔ عرش والے نو یہ منظر اتنا پسند آیا، قرآن بنا کے نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، پتہ لگا 1400 صحابہ انہاں نو اللہ ذوالجلال مومن ہون دے سرٹیفکیٹ جاری کر دینے وے۔ لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ، دو سرٹیفکیٹ ہو گیا، ایک اللہ دی رضا دا تے ایک تھوڑا یاد بھی رکھیا کرو، ایک مومن ہون دا سرٹیفکیٹ، ایک اپنی رضا و رحمت دا سرٹیفکیٹ۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ یعنی نبی پاک علیہ السلام آپ کا ایک صحابی، اور صحابی ہونا بھی معمولی اعزاز نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جن نے ایمان دی حالت اندر مینوں ویکھ لیا، اچھا او دے واسطے قید نہیں، نبی علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد وہ 2-4 جنگاں لڑے تا صحابی بنے گا، نبی پاک دا کلمہ پڑھن تو بعد وہ 2-4 سال رمضان دے روزے رکھے تا نبی دا صحابی بنے گا، نہیں، کلمہ پڑھے، محبوب دا دیدار کرے، اسے حالت وچ موت آ گئی، پاویں ایک نظر مصطفیٰ نو دیکھیا اللہ نے اینو نبی دا صحابی بنا دیتا۔ اور آپ نے فرمایا کہ ایمان دی حالت اندر جن نے منو ویکھیا اللہ نے وہ دیتے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، میرے محبوب دا فرمانے گرامی جن نے منو ویکھیا وہ دیتے بھی جہنم دی آگ حرام ہے، جن نے منو ویکھن والے نو ویکھیا وہ دیتے بھی جہنم دی آگ حرام ہو چکی ہے۔ میرے بھائیو، اے نبی پاک دے پروانے، نبی پاک علیہ السلام دے یار دے
مستانے کہ جنہاں نے ساریاں زندگیاں محبوب خدا علیہ السلام دے اشارہ ابرو تو قربان کر دیتیاں۔ اللہ منو تے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے بھائی صحت دی دعا فرما لو۔ برادر محترم حافظ طارق محمود یزدانی صاحب حفظہ اللہ، انہوں دے والد محترم بیمار نے، انہوں واسطے دعا فرمانا۔ دیگر جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار نے، اللہ سب نو شفائے کاملہ عطا فرمائے۔ اور ساڈے محترم شیخ عبدالصبور صاحب حفظہ اللہ، اس مسجد دی انتظامیہ دے احباب ذمہ داران، جس شوق جس محبت دے نال اللہ دے اس گھر دی آبادی واسطے دن رات کو شانے، اللہ اپنی رحمت نال قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نوں شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دا سچا خادم بنا۔ اے میرے اللہ ساڈے جو جنہاں دے والدین بہناں بھائی عزیز و اقارب فوت ہو گئے، انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا۔ گناہگار سن تے گناہ معاف فرما، نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما۔ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ پاکستان دے ذرے ذرے تے چپے چپے دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ اللہ پوری دنیا تے اسلام نو غالب فرما، کفر نو نیست و نابود فرما، کتاب و سنت دا بول والا فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔